دنیا دی کوئی حیثیت نہیں، کوئی ویلیو نہیں، زیرو ہے۔ فرمایا ایک ضرب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ حساب دا دن قریب آ رہا ہے، لوگوں کی حساب دا دن قریب آ رہا ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ، کون عثمان ہے جنہوں دنیا دے اتری اللہ پاک نے جنت دیاں بشارتاں دے دیتیاں نے، لیکن جدوں بھی قبر دو قریب گزر دینے، جدوں بھی قبر دے اتوں دی گزر دینے، جدوں بھی قبر دے قریب گزر ہوندا ہے، ساروں کی تار رون لگ پیندے نے، اللہ دے عذاب تو بڑا ڈر لگدا ہے۔ اسی طرح ہی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے اپنی آخرت دی فکر کرو، اپنے رب نو نہ بھلاو، ویرا اے دنیا عارضی ہے، اے دنیا تے دو دن دی زندگی ہے، چند دن دا سامان ہے، تے ویرا میں آنا ہونا اے صدا حسن دا شباب انج نہیں رہے گا، اے حسن دیاں لالیاں انج نہیں رہن گیاں، چند سالاں دی گل ہے، چڑیاں پہ جانی آئی تے جسم لمک جانا آئی، چند سالاں دی گل ہے، اے حسن تیرا مدم ہو جانا آئی، چند سالاں دی گل ہے، اے جوانی دیاں طاقتاں مک جانیاں نے، چند سالاں دی گل ہے، تیرے جوانی دیاں طاقتاں مکنا لیاں نے، ایک وقت ہونے والا ہے اکھان دی نظر دی بنائی ختم ہو جائے گی، ایک وقت ہونے والا ہے تو چلن تو مدور ہو جائیں گا، تو چلن تو پریشان ہو جائیں گا۔ خدا را آج جوانی گیا والی گزار، خدا را آج جوانی خدا دی اطاعت کر کے گزار، آج جوانی بے حیائی تو پاک کر کے گزار، آج جوانی گزار تے نبی دے صحابہ کو گزار۔ یار میں آنا ہونا بندے کولوں کسے مہمان نے آنا ہوئے، کسے دوست نے آنا ہوئے تے بندہ اپنے آپ نو پاک صاف کر دے، کر دی صفائی کر دے، بن ٹھن کے مل دے۔ آخری گل توجہ توجہ توجہ، پورے جمعے دا نچوڑ جے ویرا کدی تصورات دی زندگی چ آ کے ویکھے آئی رب نو تے پہلی بار ملنا ہی تے ایڈا ہی نہ پاک ہو کے ملے گا، رب نو تے پہلی بار ملنا ہی ایڈا ہی گندا تے پلیت ہو کے ملے گا، رب نو تے پہلی بار ملنا ہی تے ایڈا ہی گناہاں دے لت پت ہو کے ملے گا۔ کی منہ وکھائیں گا رب نو جا کے کہ اللہ جی ساری عمر تیریاں بغاوتیں کردا رہیا، نا ویرا کوئی گل نہیں، 30 سال 40 سال نافرمانیاں اندر گزار دیتے نہیں، کوئی گل نہیں۔ نوجوانا تو تے رات نو موبائل کر کے سو جانا ہے، تو تے رات نو گناہ کر کے سو جانا ہے، لیکن اللہ رب العزت آوازاں لاندے نے او بندیا آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، میں رب ہاں تیرا کیوں شرمانا ہے، او بوئے غیران دے کیوں جانا ہے، پڑھو لا الہ الا اللہ تے کتے اللہ جی آوازاں لاندے نے میری رحمت دا دریا وگدا، دریا بھی بے بغا وگدا، او میرے بوے آگے، او میرے بوے آگے بہ جاؤ، میریاں رحمتاں لٹ کے لے جاؤ۔ فکر آخرت آخری 2-3 اشعار سنا کے اپنی گل نو مکمل کرنا ہے۔ ہو ٹر جانا گھر دے پیارے نے، بیڑا پھپیا پھبایا رہ جانا، ٹر جانا گھر دے پیارے نے، بیڑا پھپیا پھبایا رہ جانا، او تیرے دیاں پتراں رول جانا،
यारां भुलदियां भुलदियां भुल जाना उड़ जाना पंछी तेरे ने उड़ जाना पंछी तेरे ने बूहा खुलिया खुलाया रह जाना हो जदों यार महफिल सजा बन गए हो जदों यार महफिल सजा बन गए तेरी याद च आंसू बहा बन गए ओए गल्लां याद तेरियां आवन गियां नक्शा भुलदियां भुल जाना टुर जाना घर दे प्यारे ने बेड़ा फब्बिया फबाया रह जाना। अज मौका अल्लाह पाक नू राज़ी करके जाओ। दुनिया ते आन दा मकसद भी यही है कि अपने अल्लाह पाक नू राज़ी करिए, अपने अल्लाह पाक नू मनाइए। मैं दुआ गो हाँ कि अल्लाह पाक सानू सारियां नू अपनी आखरत दी फिक्र करके ओदी तैयारी करन दी तौफीक अता फरमाए। वमा अलैना इल्लल बलागुल मुबीन।